من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا قوم إني لكم نذير مبين أن اعبدوا الله واتقوه وأطيعون. سیدنا نوح علیہ السلام دے بعد اور دعوت اور تبلیغ دا تیسرا حصہ اطیعون، اے میری قوم میری اطاعت کرو۔ ایک ہی ایت مبارکہ دے اندر تین لفظ ان اعبدوا اللہ، اللہ کی عبادت کرو، واتقوہ، اور اللہ تعالیٰ تو ڈرو، وہ دے احکامات دی پابندی کرو، وہ دی شریعت دا پاس رکھو، وہ دے تو ڈر کے زندگی گزارو، جو پچھلے جمعے تسی سماعت فرمایا، یعنی خوف خدا دلارے نے۔ اور تیسرا فرمایا اطیعون، میری اطاعت کرو۔ اللہ تعالیٰ دی عبادت اور بندگی دے حکم تو بعد یہ سوال لازمی پیدا ہوتا ہے کہ اللہ دی عبادت دا طریقہ کی ہونا چاہیے، اللہ تعالیٰ دی منشا اور مرضی کی ہے، وہ بندیاں نو کس چیز دا حکم دینا اور کس چیز تو منع کرتا ہے۔ خالق کائنات دی عبادت کرنی ہے، کیا انسان عبادت کرن دے اندر خود مختار ہے، جویں مرضی ہوئے اویں کر لے، یا یہ کسے ضابطے دا پابند ہے، یا کسے عالم دین دے کہن تے جس طرح کہے اویں عبادت کر لی جائے، یا جس طرح لوگ کٹھے ہو کے جویں اکثریت رائے دے اویں کوئی عبادت دا طریقہ وضع کر لیا جائے، یا ہر علاقے دے اندر اپنے اپنے رسم و رواج نو ہی عبادت تصور کر لیا جائے۔ اللہ نے عبادت دا حکم دیتا ہے تو او دا طریقہ معلوم ہونا چاہیے۔ اللہ تعالیٰ کس طرح راضی ہوئے گا، وہ کس طرح اپنی بندگی چاہتا ہے، او دے واسطے اللہ تبارک و تعالیٰ نے انبیاء علیہ السلام دا سلسلہ جاری فرمایا۔ نبی دنیا چ کیوں آتے ہیں؟ اللہ دی عبادت دا طریقہ سمجھان واسطے۔ پیغمبر دی حیثیت اور اتھارٹی اور بعثت دا مقصد کی ہے کہ لوگاں نو اللہ تعالیٰ دی عبادت اور بندگی دا طریقہ دسیا جائے۔ تہاڈی مرضی نہیں چلنی، رسم و رواج نہیں چلنے، تانوں آزاد نہیں چھوڑیا گیا، تسی اللہ دے غلام اور دے بندے دے، لہذا تانوں اللہ دی مرضی دا پابند ہونا پائے گا۔ اور اللہ تعالیٰ دی مرضی دا پتہ کتھوں لگے گا؟ جو فی زمانہ ہر قوم دے اندر رسول بیان کرے گا۔ اے معیار ہے، اے اتھارٹی ہے۔ اس واسطے اللہ تعالیٰ ہر دور دے اندر اپنے ہی بندیاں چوں کسے نو چنیدہ اور برگزیدہ اور مقام دے کے انہوں رسالت دا منصب عطا کر کے انہوں بندیاں دی رشد و ہدایت واسطے منتخب فرما لیتا ہے۔ وہ انسان ہی ہے، لیکن فرق یہ ہے کہ وہ تے وحی آندی ہے، وہ کول رب دی طرفوں ایک اتھارٹی لیٹر آ جاتا ہے، وہ اللہ دی طرفوں تبلیغ تے معمور ہو جاتا ہے، انہوں خاص ایک مشن دیتا جاتا ہے، اور وہ دی حیثیت ہوتی ہے کہ وہ دی اطاعت اللہ دی اطاعت سمجھی جاتی۔
اللہ وہ اپنی وحی کا نزول کر کے اپنے بندیاں نو رہنمائی دیتا ہے۔ تو میرے محترم پیارے بھائیو، اس واسطے ہر نبی اپنی قوم نو کہتا ہے میری اطاعت کرو، میرا کہنا منو، عبادت اللہ دی تے اطاعت وقت دے نبی دی، یعنی کہ شریعت اللہ دی اور طریقت نبی دی، احکام اللہ دے، تعمیل دا طریقہ رسول دسے گا۔ رسول رہبر شریعت ہوندا ہے، رسول پیر طریقت ہوندا ہے، رسول مرشد کامل ہوندا ہے، رسول اللہ اکبر اللہ دی طرفوں امام دین مقرر ہوندا ہے کہ دین دے اندر جڑے پیچھے چلیا جائے۔ اسی انشاءاللہ جلدی نہیں کرتے، نوح علیہ السلام نے 950 سال بعد کیتا ہے نا، تسی 3 جمعے نہیں سن سکتے، کیوں ہوئی؟ جنہ 950 سال بعد کیتا۔ میں ہر لفظ دے اوتے ٹھہر کے تانوں او دی ڈیفینیشن اور شرعی اصطلاح دی روشنی چ وضاحت کر رہا ہاں۔ اللہ اکبر، اے ہر نبی نے آ کے اپنی اطاعت دا حکم کیوں دیتا ہے؟ کوئی امتی نو حق نہیں کہ لوگوں کو کہے میری اطاعت کرو، یہ صرف رسول دا منصب ہے، رسول دی اتھارٹی ہے، رسول دا مقام ہے۔ رسول نو ہی اللہ اے فوقیت عطا کردا ہے کہ وہ برملا اپنی قوم تے کھڑا ہو کے کہندا میری اطاعت کرو۔ باقی امتی کوئی اپنی اطاعت دا حکم نہیں دے سکتا۔ اس لفظ تو امتی تے رسول دا فرق واضح ہو گیا۔ اللہ اکبر۔ تو میرے پیارے بھائیو، ایمان بالرسالت دی اہمیت واضح ہو گئی۔ توحید عقیدہ اللہ دی عبادت وحدہ لا شریک۔ رسول دے ایمان دا کی مطلب کہ اللہ تعالیٰ نے انہوں احکام شریعت واسطے منتخب کیتا ہے، لہذا یہ اطاعت کیتی جائے۔ اے معصوم ہوندا ہے، چنیا ہوندا ہے، دی قول فعل دلیل ہوندی ہے۔ تو ایمان بالرسالت، اللہ اکبر، اللہ پھر انہوں اتھارٹی دیندہ ہے کہ یہ تے وحی نازل کردا ہے۔ اللہ اکبر۔ ہر نبی نے اپنی قوم نو یہی آکھیا عبادت اللہ دی کرو تے اطاعت میری کرو۔ سیدنا نوح علیہ السلام فرماندے نے ان اعبدوا اللہ واتقوہ واطیعون، عبادت اللہ دی کرو، اللہ تو ڈرو تو میری گل منو۔ کیوں منو؟ ساڈی گل کیوں نہیں چل سکتی؟ جواب اے وے انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون۔ میں رسول ہاں، تسی رسول نہیں، میں رسول ہاں تے اللہ تو ڈر جاؤ تے میری گل منو۔ سیدنا نوح علیہ السلام دا وعد بھی یہی ہے، شعیب علیہ السلام دا وعد بھی یہی ہے، ہود تے صالح دا وعد بھی یہی ہے۔ سورۃ الشعراء دے اندر سارے نبیاں دی ایک کوئی گل انی لکم رسول امین فاتقوا اللہ واطیعون۔ سارے نبی کہندے رہے کہ میں تواڈے وال اللہ دا رسول ہاں تے امین ہاں، جو اللہ مینوں امانت دیندا میں تواڈے تک پہنچا دینا، تے تسی اللہ تو ڈرو تے میری گل من جاؤ، میرے پیچھے لگو۔ سیدنا ابراہیم علیہ السلام اپنے باپ نو کہندے نے، دنیا دے اعتبار نال باپ دی عمر زیادہ ہوندی ہے، اودا حق زیادہ ہوندا ہے، لیکن رسول دی شان زیادہ ہوندی ہے۔ اللہ اکبر۔ اپنے باپ نو کی کہندے نے یا ابت یا قد جاءنی من العلم ما یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ تسی باپ ہو، تسی عمر چ بڑے ہو،
گل ہے کہ میرے کو علم دین آ گیا ہے، علم وحی آ گیا ہے، فَاتَّبِعْنِی تسی بھی میری اتباع کرو گے، اہدک صراطا سویا۔ جیدے کول علم ہوئے، عمر جو چھوٹا ہی کیوں نہ ہوئے، چاہے رشتے جو بیٹا ہی کیوں نہ ہوئے، او دی اطاعت کیتی جاندی ہے، او دی اطاعت واجب ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا ابراہیم علیہ السلام نے بھی اپنی اتباع تے اطاعت اور تابعداری دا اپنے باپ نو حکم دیتا۔ بیوی ہے تاں بھی نبی دے پیچھے لگے گی، بیٹا تے تاں بھی لگے گا، باپ ہے تے تاں بھی لگے گا، نجات ممکن نہیں جب تک وقت دے نبی دی اطاعت نہ کیتی جائے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک تیسرا ضابطہ آخرت دی نجات دا تے عبادت دی قبولیت دی اے دوسری شرط ہے کہ اللہ دے نبی دے طریقے دے مطابق عبادت کیتی جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اس واسطے میرے پیارے بھائیو پہلی گل ہے انہوں نے اطاعت دا حکم دیتا ہے تو اے بھی گل ثابت ہوئی نبی دی حدیث جڑی اے حجت ہوندی ہے، اے شریعت ہوندی ہے، اے ماخذ ہوندا ہے۔ جو لوگ دنیا دے اندر حدیث دا انکار کر دیندے نے، ہر نبی نو تے قرآن جیسی کتاب نہیں ملی، ہر نبی نو تے صحیفے نہیں ملے، آخر انہاں دی امتاں نبی دی حدیث تے زندگی گزار دیاں سن۔ فرعون جڑا حدیث دا انکار کر کے غرق ہویا تے جہنم وچ ٹر گیا، کیونکہ تورات تے فرعون دے غرق ہون تو بعد ملی ہے۔ پتہ لگا قرآن ہی صرف دین نہیں، آمنہ دے لال دی بات دی اتھارٹی ہے، آمنہ دے لال تے ہر نبی دی ذات تے بات دلیل ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو اس واسطے میں گزارش کرنا چاہنا ہر نبی نے دلیل تے دعوت دیتی ہے کہ میری اطاعت کرو کیونکہ میں رسول ہاں۔ رسول او ہوندا ہے جیدی اطاعت اللہ دی اطاعت ہوندی ہے۔ اللہ فرماندے نے من یطع الرسول فقد اطاع اللہ، جڑا رسول دی اطاعت کردا ہے او در حقیقت اللہ دی اطاعت کردا ہے۔ رسول او ہوندا دے اللہ اکبر جیدی اطاعت دا حکم اللہ دے رہے ہیں۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اے مسئلہ اطاعت سمجھنا بڑا ہی ضروری ہے۔ دین دے بنیادی مسئلے وچوں جے اج فرقہ وریت پتہ کیوں جے اج دین دے اندر بدعتاں رسم و رواج خلط ملط اور حق باطل دی تمیز کیوں مٹ گئی ہے کہ ہر بندے نے اپنا من پسند ایک پیشوا بنا لیا ہے تے او دی دعوت دیندا ہے، او دی اطاعت تے تبلیغ کردا ہے تے اونوں ہی لوکاں نوں منوان دی کوشش کردا ہے۔ اور میرے پیارے بھائیو مسئلہ اطاعت سمجھ آ جائے اللہ دی قسم بندہ گمراہ ہو ہی نہیں سکتا۔ جیدی باغ دوڑ اللہ تے رسول دی اطاعت وچ ہوئے کبھی بھی بندہ گمراہ نہیں ہوئے گا۔ فرقے کیوں بن گئے؟ اج امتیاں دے نا تے مذہب نے، اج امتیاں دی دعوت دیتی جا رہی ہے، اج امتیاں دی نسبت جاری ہے، اج امتیاں دے طریقے تے نمازاں پڑھیاں جا رہی نے۔ ایمان نہ دسو نبی آندا عبادت دا طریقہ دسن لئی جیدا طریقہ شریعت وچ جاری ہوئے او منصب رسالت ہے۔ جڑا کہندا میں نماز حنفی پڑھنا دسو دا کی طریقہ ہے؟ جڑا کہندا میں نماز غوثیہ پڑھنا دسو دا نماز غوثیہ دا کی طریقہ ہے؟ تے جیدہ بھائی جان طریقہ شریعت وچ جاری ہوئے انہوں ہی تے رسول کہندے نے۔ عبادت دا طریقہ دسنی تے رسول آندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آج فکری انتشار امت وچ کیوں پہ گیا؟ حنفی، شافی، مالکی، اے دیوبندی، بریلوی، وہابی اے جھگڑے کیوں کھڑے ہو گئے؟ اگر امام ایک ہوئے تے اطاعت دا منہج پختہ ہوئے تے پھر اللہ دی قسم امت دے اندر کبھی بھی فرقہ وریت جنم نہیں لے گا۔ عقل دا فکر دا اختلاف صحابہ چ نہیں ہوندا سی، ہو جاندہ سی نا، پر فرقہ تے نہیں بنیا۔ فرقہ تے ادوں بندا ہے جدوں میں کہاں میرے نو من او دے پیچھے لگ، او دا مذہب اختیار کر، او دی اطاعت کر، او دی تقلید کر۔ پر اللہ دے نبی دا منصب کی ہوندا ہے جس دور وچ بھی نبی ہوئے نبی دی حیثیت ہے کہ او دی اطاعت کیتی جائے۔ اللہ فرماندے نے وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ۔ اللہ نے رسولانو دنیا
دنیا جو بھیجن دا مقصد بیان فرمایا. اللہ فرماندے نے جیڑا بھی رسول دنیا دے اندر آندا ہے او دی حیثیت تے مقام تے اتھارٹی ہے لیطاع باذن اللہ. اللہ حکم دیتا ہے کہ او دی اطاعت کیتی جائے, او دی فرمانبرداری کیتی جائے, او دی پیروی تے اقتدا کیتی جائے. نبی جڑا مقتدا ہوندا ہے امتی مقتدی ہے, نبی مقتدا ہوندا ہے امتی مطیع ہے, نبی مطاع ہوندا ہے, امتی پیروکار ہے, نبی پیشوا ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. امام دین پیر طریقت رہبر شریعت مرشد کامل. اے لفظ امتیاں واسطے نہ آکھیا کر, اے منصب رسالت دے الفاظ نے. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائیو اس واسطے اللہ فرماندے نے رسول تاں دنیا چاہندا ہے کہ اے دی اطاعت کیتی جائے. آؤ میں مسئلہ اطاعت دا سمجھان واسطے تین لفظ تیرے سامنے رکھنا چاہنا. مستقل اطاعت, غیر مشروط اطاعت, ہر حال دے اندر اطاعت, اے منصب رسالت ہے. ایدی دعوت نبی دے علاوہ کسی دے بارے نہیں دیتی جا سکتی. آج ہر گدی مذہب بن گئی ہے, ہر پگڑی مذہب بن گئی ہے, ہر رنگ مذہب بن گیا ہے, ہر سلسلہ ایک مذہب بن گیا ہے. میرے پیارے بھائیو اے امتیاں دے نام تے سلسلے تے گدیاں تے پگڑیاں تے رنگ انہاں دی دعوت دینا, انہاں دے رسم و رواج جاری کرنا, یہ جو رسالت دے اندر شرک ہے جدنا فرقہ واریت پھیل دی ہے, یہ امت دے اندر انتشار پھیلدا ہے. آؤ جڑ جو اپنے نبی دے نال, پیروی کرو اپنے نبی دی, اطاعت کرو اپنے نبی دی. شان او دی ہے صرف, اور کسی دی نبی دی ہوندیا کوئی وعد کر ہی نہیں سکدا کہ میری اطاعت کرو. اے وعد جچدا سجدا تے اختیار تے حق ہے تے صرف نبی نوں ہوندا ہے. او قوم نوں کہندا ہے ان عبد اللہ واتقوہ واطیعون, اللہ دی عبادت کرو تے میری گل مان لو, میری اطاعت کریا جے. اللہ اکبر کبیرہ. میرے پیارے بھائیو تین چیزاں نے مستقل اطاعت اے امتی دی نہیں ہو سکتی. ماں باپ دی اطاعت ہونی ہے تے او دی مشروط ہوئے گی, کسے دی غیر مشروط اطاعت نہیں ہو سکتی. ہر حال کسے دی دن رات اطاعت نہیں ہو سکتی. اے تین مقام نبی دے نے جڑی مستقل اطاعت نا اللہ قرآن کے ارشاد فرماندے نے. اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول. اللہ پاک نے قرآن مجید کے اندر جگہ جگہ تے فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول. اصل الاصول دو چیزاں نے. اللہ اکبر. دو ہی اصول نے شریعت دے, اطیعوا اللہ واطیعوا الرسول. اے دو جڑے نا ہر جگہ تے دو اطاعت, اللہ تے دے رسول دی اطاعت. کیوں؟ اس واسطے کہ نبی اللہ دے بغیر بولدا ہی نہیں, او دا حکم اللہ دے دتا حکم ہوندا ہے. میرے پیارے بھائی مستقل اطاعت جڑی ان پیغمبر دا حق ہے امتی دا نہیں. تے دوسری گل ہے امتی دی اطاعت مشروط ہوئے گی, نبی دی اطاعت غیر مشروط ہے. اللہ اکبر کبیرہ. صحیح بخاری دے اندر حدیث پاک ہے, آمنہ دے لال علیہ السلام نے ایک سریہ یعنی لشکر روانہ کیتا. انہاں اُتے ایک جڑا امیر میرے مصطفیٰ نے مقرر کر دیتا, تے امیر دی اطاعت دا اللہ دے نبی نے انہاں نوں حکم دیتا کہ اپنے امیر دی گل منیا جے, اپنے امیر دی اطاعت کریا جے. اللہ اکبر کبیرہ. رستے دے اندر سفر دے اندر ایک جگہ تے پڑاؤ لگایا. اس امیر نے پتہ کی کیتا, انہیں سارے اوتھے جڑے پڑاؤ لا کے بیٹھے سن کہ لکڑیاں کٹھیاں کر کے لیاؤ, لکڑیاں کٹھیاں کر کے لیا دیاں. انہیں کہا اگ بالو, اگ بالی. تے ہن کہندا ہے دے اندر سارے اشارہ مار دیو. سارے سوچی پہ گئے. اللہ اکبر کبیرہ. ایک کہن لگا اللہ دے بندیو جہنم دی اگ تو بچن واسطے نبی پاک دا کلمہ پڑھے. جے کلمہ پڑھ کے بھی اگ وچ جل کے مرنا ہے تے پھر کلمہ پڑھن دی ضرورت کی ہے. آمنہ دے لال علیہ السلام دے کول معاملہ پیش ہویا. میرے سونے حبیب پیغمبر علیہ السلام فرماندے نے اگر تسی دی گل من کے اگ وچ چھال مار دیندے تے کبھی بھی اس اگ وچوں نکل نہ سکدے. اس اگ وچ یعنی جہنم دی اگ وچ پہنچ جاندے. تے میرے پیارے نبی علیہ السلام نے اعلان فرمایا انما الطاعت فی المعروف. فرمایا کہ اے دی اطاعت تے معروف دے اندر سی. نبی دے علاوہ جنیاں بھی اطاعتاں نے, والدین دی
اطاعت ہے، بڑیاں دی اطاعت ہے، ادارے دے سربراہ دی اطاعت ہے، وقت دے حاکم دی اطاعت ہے، یا کسی عالم فاضل دی اطاعت ہے، او دے واسطے شرط دے او مشروط اطاعت ہے۔ پھر معروف نیکی وچ گل منی جائے گی، جتھے نیکی دے خلاف اللہ تے رسول دے خلاف کہے گا اوتھے دی گل نہیں منی جائے گی۔ اج کتاباں بھریاں پئیاں نے، تانوں سن کے غصہ آندا ہے، جڑے چھاپدے نے ویچدے نے انہاں نوں کیوں غیرت نہیں آندی؟ یا اللہ کہندا دریا تے گیا، اللہ اکبر تے وچکار جا کے ڈگ پیا، انہیں آکھیا یا اللہ نہ کہہ پہلے یا جنید کہہ، یا جنید کہہ۔ میرے پیارے بھائیو، جو قرآن تے حدیث دے خلاف چلے کرائے جا رہے ہیں، ورد پڑھائے جا رہے ہیں، وظیفے سکھائے جا رہے ہیں، منتر دیتے جا رہے ہیں، اج رسم و رواج تے کل قسم دے کرتب جڑے قرآن تے حدیث کیتے دے خلاف کیتے جا رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ، بڑیاں نامور کتاباں تے مصنف نامور نے، کسی نے آکھیا قل ہو اللہ پڑھ کے دم کیتا تے آرام نہیں آیا، انہیں آکھیا میرے کولوں کیویں سنیا سی، تہاڈے کولوں قل ہو اللہ نکل گیا سی، انہیں آکھیا اونجی پڑھ جویں پیر نے پڑھایا تے تاں شفا ملے گی۔ ایتھے قرآن بدلے جا رہے ہیں۔ میرے پیارے بھائیو، اللہ تے رسول تو علاوہ جیدی اطاعت کرنی ہے اور مشروط ہے، او دا مشروط ہونا کی ہے، انما الطاعت فی المعروف، نیکی دے اندر گل مننی جائے گی۔ اور ماں باپ نالوں ود کے حق تے کسے دا نہیں نا، اللہ نے بھی اپنی عبادت نال حسن سلوک دا حکم دیتا ہے تے کہ فرمایا اگر اے شرک واسطے تانوں حکم دین تے شرک واسطے او وعدہ کرن فلا تطیعہما، فرمایا میرے دونوں دی گل نہیں مننی۔ تے میرے پیارے بھائیو، مستقل اطاعت رسول دی ہے، مشروط اطاعت امتی دی ہے تے غیر مشروط اطاعت رسول دی ہے۔ تے تیسری گل، ہر حال دے اندر اطاعت کیتی جائے گی تے رسول دی کیتی جائے گی۔ آمنہ دے لال علیہ السلام دا ایک صحابی ہے جناب عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ، میرے پیارے نبی علیہ السلام دی ہر گل نوٹ فرما لیندا ہے، حدیث لکھن دا سنن دا یاد کرن دا شغف بڑا دے، ولولا تے جذبہ تے دایا بڑا دے، ہر گل نوٹ کر لیندا ہے۔ اللہ اکبر کبیرہ، صحابہ کرام نو حیرت ہوئی، کہن لگے اللہ دے نبی تہاڈی ہر گل نوٹ کر لیندا ہے، تسی غصے تے کہندے ہو تے پھر بھی لکھ لیندا ہے، تسی مسکرا کے کہندے ہو تے پھر بھی لکھ لیندا ہے، تسی راہ مذاق کہندے ہو تے پھر بھی لکھ لیندا ہے۔ میرے سونیا جدوں تسی کوئی کہندے لکھ لیندا ہے۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے فَاكْتُبْ فَوَاللَّهِ الَّذِي لَا يَخْرُجُ، اللہ اکبر کبیرہ، فرمایا اکتب میرے پیارے عبداللہ ہر گل میری لکھ لیا کر، اور ذات دی قسم جے ہاتھ وچ میری جان ہے، لا یخرج منی الا الحق، زبان نبوت سوائے حق دے کوئی گل نہیں نکلدی۔ میں ہنس کے آکھاں تے پھر بھی حق ہے، میں مسکرا کے آکھاں تے پھر بھی حق ہے، میں روندا ہویا فرماواں تے پھر بھی شریعت ہے، میں ستا پیا کہہ دواں تے پھر بھی شریعت ہے، میں یاد جاگ گیا کہہ داں تے پھر بھی شریعت ہے۔ اے اتھارٹی صرف پیغمبر دی ہے کہ مستقل تے غیر مشروط تے ہر حال دے اندر اطاعت واجب تے انہوں رسول کہندے نے۔ ایسی اطاعت دی دعوت سے امتی واسطے نہیں دیتی جا سکتی۔ اللہ اکبر کبیرہ، اس واسطے نوح علیہ السلام فرماندے نے عبادت رب دی کرو تے طریقہ میرا منو۔ اللہ اکبر، آج طریقے بدلے نے نا عبادتاں دے، ہزار دی تسبیح پڑھدا پیا ثواب سمجھ کے، میں جی اینے ہزار دا وظیفہ کیتا ہے، یہ وظیفے عبادت نہیں؟ جیڑی عبادت ہے او دے وچ طریقہ کیڑا چاہیدا ہے؟ رسول دا۔ اج مجھ دے ایک قربانی دا بھی بڑا کٹا بچہ کھلیا ہے، میں ایک طالب علم ہوں، میری ایک گل یاد رکھو، سارے مسئلیاں دا حل ہے دے اور جنیاں عبادات نے انہاں دے اندر اصول ہے کہ عبادات توقیفی ہوندیاں نے، انہاں چ قیاس تے اجتہاد رائے نہیں چلدی، یہ اصول ہے۔ جیویں ثابت ہے، جنی ثابت ہے، جس حد تک ثابت ہے اوویں ہی کرنا لازم ہے، اُچ کمی بیشی وعدہ گھاٹا کرنا یہ حرام ہے۔
اللہ اکبر. مجھ جے گاں دی جنس وچوں آ تے ہرن بھی تے بکری دی جنس وچوں آ. پھر عبادات بھی جدوں قیاس رائے اجتہاد کھول میرے دروازے تے ہن کوئی سوشل میڈیا تے اے اختلاف ختم نہیں کر سکتا. اس واسطے کہ اصول تو ہٹو گے تو فرقہ بدے گا, فرقہ واریت پھیلے گی, فکری انتشار پھیلے گا. اپنے نبی دی اطاعت وچ بندے رہو گے, اللہ دی قسم شیطان تہاڈی فکر نو کبھی اغوا کر نہیں سکے گا. اے میری اطاعت کرو. اللہ اکبر. ہن تسی تے میں سوچیے کہ آخر رسول دی اطاعت ہی کیوں کرنی ہے. میرے پیارے بھائی, پہلی گل اللہ نے انہاں دی اطاعت دا حکم دیتا ہے. دوسری گل رسول آندا ہی کہ دی اطاعت کیتی جائے. تیسری گل اے دی اطاعت اللہ دی اطاعت ہوندی ہے. اور چوتھی بات رسول جڑا اے معصوم ہوندا ہے, امتی معصوم نہیں ہوندا. رسول دی اصلاح واسطے وحی آندی ہے, امتی دی اصلاح واسطے وحی نہیں آندی. رسول دی اطاعت کیوں کیتی جائے؟ رسول دا رابطہ ڈائریکٹ اپنے رحمان نال ہوندا ہے, امتی دا رابطہ انڈائریکٹ یعنی بدریہ رسول ہوندا ہے. اللہ اکبر. رسول معصوم ہوندا ہے. اور لے گئی نا اندر سیدنا یوسف علیہ السلام نو, نیت دی تے فطور سی تے لے گئی اوتھے جا کے سات گھوڑ لیا تے دعوت گناہ دیتا. تے اللہ کی فرماندے نے اندر دا نقشہ قرآن پہ کھینچدا ہے. اللہ فرماندے نے لقد حمت بہی وحم بہا لولا ارا برہان ربہ کذالک لنصرف عنہ السوء والفحشاء انہ من عبادنا المخلصین. اللہ فرماندے نے بتقاضۂ بشریت انہاں نے ارادہ تے کر لیا پر کار اس واسطے نہیں سکے اسی اپنے نبی دی حفاظت کرنے ہیں. نبی معصوم ہوندا تے اللہ دی حفاظت وچ ہوندا ہے. اللہ اکبر کبیرہ. اس واسطے جدوں گناہ تو بچ گئے تے سیدنا یوسف علیہ السلام نے فرمایا وما ابرئ نفسی ان النفس لامارۃ بالسوء الا ما رحم ربی ان ربی غفور رحیم. نبی معصوم ہوندا تا دی اطاعت کیتی جاندی ہے, اکھاں بند کر کے کیتی جاندی ہے, سمجھ آئے تے پھر بھی کیتی جاندی ہے, نہ سمجھ آئے تے پھر بھی کیتی جاندی ہے. اللہ اکبر کبیرہ. اللہ فرماندے نے انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما. پیغمبر معصوم ہوندا, امتی معصوم نہیں ہوندا. نبی دی اطاعت کیوں کیتی جاندی ہے؟ اس واسطے کہ نبی دلیل ہوندا ہے. اللہ فرماندے نے لم یکن الذین کفروا من اہل الکتاب والمشرکین منفکین حتی تأتیہم البینہ رسول من اللہ. اللہ فرماندے نے تواڈے کول دلیل آ گئی, اللہ دا رسول آ گیا. رسول دلیل ہوندا ہے, امتی دلیل نہیں ہوندا. رسول کولوں دلیل منگنا کفر ہے, امتی کولوں دلیل منگنا فرض ہے. میرے کولوں دلیل منگنا فرض ہے, اور رسول کولوں دلیل منگنا کفر ہے. یہودیاں دی گمراہی اے سی کہ اللہ دے نبی موسیٰ کولوں دلیل منگدے سن, کہندے سن اپنا رب جدی سانوں دعوت دینا ہے سانوں اپنی آنکھاں دے سامنے لیا کے وکھا. جدوں دلیل منگے تے بے ادب تے کافر بے ایمان ٹھہرے. رسول دا مقام ہے, یہ دلیل ہوندا ہے, ایدی ذات دلیل ہے, ایدی بات دلیل ہے. اللہ فرماندے نے اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم تفلحون. رسول دی اطاعت کرو, رسول دا فعل یعنی کام یہ بھی دلیل ہے. اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر
پوشی دلیل حدیث دیاں تین قسماں وچوں ایک قسم جنوں تقریری حدیث کیا جاتا ہے آمنہ دلال دے سامنے کوئی کام کیتا گیا آپ نے دیکھ کے او دا انکار نہیں کیتا او دا رد نہیں کیتا انہوں منع نہیں کیتا یہ بھی شریعت بن جاتی ہے کیونکہ نبی دی ڈیوٹی ہے جڑا کام شریعت دے خلاف ویکھے اتھوں روکے او دے خلاف باز کرے لوگوں دی گل سمجھائے اگر پیغمبر نہیں بولے تے اے بھی دلیل ہے پیغمبر دا منصب تے مقام ہے ایدی اطاعت تاں کیتی جاندی ہے پیغمبر دا خواب بھی دلیل ہوندا ہے اللہ اکبر کبیرہ ایک نبی نو خواب آیا تے اٹھ کے نا ہجے بچپن وچ ہی سی تے اپنے ابا جی نو کہن لگا یا ابت انی رأیت احد عشر کوكبا والشمس والقمر رأیتهم لی ساجدین ابا جی رات میں ستا تے انجن گل ویکھیے ایک سورج چاند سی تے 11 ستارے سی تے مینوں سجدہ پہ کردے سن اے بچپن دی گل ہے پھر سارا ماجرا ہویا سو ہویا تے جدوں تخت تے بیٹھے نا مصر دے تے ماں باپ بھی اوتھے ہی سد لے تے سارے آ گئے تے ہن پتہ کی کہندے نے یا ابد ھذا تاویل رؤیا یا من قبل قد جعلها ربی حقا ابا جی اے اس خواب دی تعویل ہے جنوں اج میرے رحمان نے سچیاں کر دیتا ہے کنے سال بعد جا کے تعبیر ہوتی ہے اللہ اکبر نبی دا خواب جڑا او دلیل ہوندا ہے تا پیغمبر دی اطاعت کیتی جاندی ہے اے دا خواب بھی شریعت ہوندا ہے اللہ اکبر کبیرہ میرے پیارے بھائیو پھر دیکھ لو رسول کے آ جڑی تسی قربانی کرنی ہے نا اے کیدے نتیجے وچ ایک خواب ہی تے آیا سی یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى قال یا ابت افعل ما تؤمر ستجدنی ان شاء اللہ من الصابرین او میرے بیٹے میرے خواب میں ہمیں تینوں ذبح پہ کرنا اور نبی دا خواب اسماعیل علیہ السلام نے پتا سی گئی ہے تے کی کہنے نے ابا جی جویں تانوں حکم دیتا گیا وہ کہندے نے مینوں خواب آیا یہ کہندے نے ماں تو مر جویں اللہ نے تانوں حکم دیتا ہے کی مطلب تہاڈا خواب عام نہیں یہ اللہ دا حکم ہوندا ہے تے امتیاں نوں بھی خواب آندا ہے یہ دلیل نہیں اج کوئی پتر نوں اپنے نوں کہے ہاں بلا کے مینوں راتی خواب آیا میں تینوں چھری پیا پھیر رہا سی انہیں ابا جی تسی ذرا گل ٹوک کے ہی انہوں نے کہنا سی ابا جی مینوں تہاڈے تو پہلے خواب آیا کہ میں اپنے بڈھے نوں نا ڈانگاں پھیر رہا سی انج ہی ہونا سی نا اور خواب دین نہیں امتی دا خواب دلیل نہیں اج کنے لوکاں نے خواباں دے اوتے مراقبے مکاشفے مجاہدیاں نوں دین بنا لیا یہ مقام تے صرف رسول دا سی کہ دی خواب دلیل ہے اللہ اکبر کبیرہ لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین محلقین رؤوسکم ومقصرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا رسول دی اطاعت کیوں کی جاندی ہے اللہ اکبر جڑا بولنا دین ہے جڑا سوچنا دین ہے جڑا سونا دین ہے جڑا جاگنا دین ہے جڑا اٹھنا دین ہے جڑا بھول جانا بھی دین ہے اللہ اکبر جڑی یاد داشت بھی دین ہے میرے محترم پیارے بھائیو جڑا لمحہ لمحہ دین ہے شریعت ہے میرے پیارے بھائیو اس واسطے رسول کہندا ہے میری نقل کرو مینوں سوا سمجھو مینوں معیار سمجھو میرے کول اتھارٹی ہے میرے کول وحی ہوندی ہے قل انما انا بشر مثلکم یوحی الی انما الہکم الہ واحد فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا فلا یشرک
بشر نال ہی تعلق رکھنا، پر میرا مقام ہے وے، میری فرق میرا فرق ہے وے، تواڈے نال میرا امتیاز ہے وے، تواڈے تے وہی نہیں ہوندی، میرے تے وہی ہوندی ہے۔ رسول دی اطاعت کیوں کیتی جائے؟ رسول تے وہی ہوندی ہے۔ اللہ فرماندے نے والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى۔ میری کوشش ہوندی ہے، اللہ مینوں توفیق دیندا ہے، میں جمعے چ زیادہ تو زیادہ تہانوں قرآن سناواں۔ اے ایسی کتاب ہے اللہ دی قسم جتھے اسی برکھا برس دیئے اور دل دیاں ظلمت کدے تے اندھیر لگنیاں نو روشنیاں چ بدل دی جاندی ہے، تے دل دیاں بے سکونیاں نو اطمینان بخش دی جاندی ہے، اور بے راواں نو ہدایت دیندی جاندی ہے۔ اس واسطے میں ادھر ادھر دیاں گلاں نہیں کرن دا عادی، گل دلیل نال ہے، کیونکہ میری گل دلیل نہیں، میں تے دلیل پیش کرن دا جڑا اللہ اکبر او تواڈے سامنے پابنداں۔ اللہ فرماندے نے اللہ اکبر کبیرہ، ایدے تے وحی ہوندی ہے۔ رسول دی اطاعت کیوں کیتی جاندی ہے؟ رسول اللہ دا چنیدہ ہوندا ہے، برگزیدہ ہوندا ہے، اللہ دا مختار ہوندا ہے، اللہ دا چنا ہوا ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ تبارک و تعالی اعلان فرماندے نے، اللہ ارشاد فرماندے نے، اے موسیٰ کوہ طور تے پہنچے تے اللہ کی فرماندے نے انا اخترتک فاستمع لما یوحی، اے موسیٰ میں جو تیری طرف وحی کر رہا ہوں اینو توجہ نہ سن، کیونکہ میں تینوں جہاناں دے تے چن لیا دے، میں تینوں چن لیا دے۔ اللہ اکبر کبیرہ۔ رب چن لیندا نا، رب دا اختیار ہے، جنوں چاہے منصب رسالت عطا کر دے۔ اس واسطے اللہ فرماندے نے انا ارسلناک، اسی بھیجنے آ، اسی بنانے آ۔ اللہ فرماندے نے وجعلنا منہم ائمۃ یہدون بامرنا لما صبروا وكانوا بآیاتنا یوقنون۔ نبی بنانا تے چننا اے تہاڈا کام نہیں، اے ووٹاں نال نوٹاں نال کوئی اتھارٹی نال کوئی عہدے نال کوئی تعلیم نال کوئی کسب نال اے پیسیاں نال نہیں بندا۔ اے دا چناؤ تے انتخاب آسماناں تو ہوندا ہے جدوں رب دا پسندیدہ تے چنیدہ ہے۔ لہذا تسی نجات چاہتے ہو تے اے دی اطاعت کرو۔ رسول دی اطاعت کیوں کیتی جاندی ہے؟ اللہ دا پسندیدہ ہوندا ہے نا۔ اللہ دے نبی فرماندے نے، مستدرک حاکم دی حدیث ہے، آمنہ دے لال فرماندے نے ان اللہ تبارک و تعالی اختارنی، اللہ پاک نے ساری کائنات وچوں میں محمد نو چن لیا دے صلی اللہ علیہ وسلم۔ اس واسطے رسول آندے نے کہ انہاں دی اطاعت کیتی جائے۔ ہن اگلی گل سنیا دے، اطاعت کہندے کینوں نے؟ مسئلہ تے اے سمجھن والا ہے، اطاعت کینوں کہندے نے؟ ہر پیروی تے فرمانبرداری اطاعت نہیں ہوندی۔ کسے دی گل مان لینا اینوں اطاعت نہیں کہندے۔ اطاعت دے اندر دو چیزاں ناگزیر نے، دلیل تے محبت۔ گل سنی جے، اطاعت کینوں کہندے نے؟ جس دو چیزاں ہون، دلیل تے محبت۔ دلیل نہ ہووے تے گل مننے اینوں تقلید کہندے نے۔ بغیر دلیل دے اکھاں بند کر کے ڈنگراں دی طرح جدھر رسی پھڑائی ادھر ہی لئی گیا، اینوں کہندے نے تقلید۔ مجتہد دے قول دی دلیل بھی نہ منگے تے دلیل دا پتہ بھی نہ ہوئے تے اودی پیچھے لگ جائے، اینوں کہندے نے تقلید۔ اللہ اکبر۔ اے انساناں واسطے لفظ قرآن و حدیث چ نہیں آیا، اے آیا ڈنگراں واسطے، قلادہ۔ وہ دے گل چ پٹا پاؤ، مہار پکڑو، رسی پھڑو، جدھر مرضی لے جاؤ، اینوں کہندے نے تقلید۔ تے شریعت اندر پیروی ہے دلیل دی، اور دلیل ہے اللہ دا نبی۔ رسول کو دلیل نہیں منگنی، کیونکہ وہ تے خود دلیل ہے، تے رسول دی پیروی کرنا دلیل دی پیروی کرنا ہے۔ اس واسطے دلیل، ہن دلیل ہوئے تے محبت نہ ہوئے تے اینوں منافقت کہندے نے۔ محبت کوئی نہیں، مجبوری نہ لگا ہے۔ جی میں مدینے چ منافق رسول کریم کی اطاعت کرتے سی، بچوں نہیں سی کرتے،
دکھاوے دی کرتے سی، یہ کہتے ہیں منافقت۔ اطاعت واسطے محبت بھی ضروری ہے، دلیل دی محبوب بندے دے پیچھے او دے قول و فعل دی فرمانبرداری پیروی کرنا، اے دا نام اطاعت ہے، تے اے صرف ہستی ہے تے آمنہ دے لال دی ہے۔ محبت مینوں ہوئے گی ماں باپ نال، رشتے داراں نال، پیار ہوئے گا تواڈے نال، ساڈے نال، سارے نال، پر دلیل تے تسی نہیں نا۔ محبت ہے، دلیل نہیں۔ تہاڈی محبت اس حد تک مشروط ہے جتھے تک اللہ تے رسول دی اجازت ہے۔ اس واسطے میرے پیارے بھائیو، اطاعت ہر فرمانبرداری نوں نہیں کہندے، اطاعت نوں کہندے نے جتھے دلیل بھی ہوئے تے محبت بھی ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن اطاعت دا تقاضا کی ہے؟ اپنی مرضی نہیں کرنی۔ اللہ دے نبی کی کہہ رہے ہیں، ان اعبدوا اللہ واتقوہ واطیعون، میری اطاعت کرو، میرے پیچھے لگ جاؤ، میری گل مان جاؤ، میں اللہ دا رسول ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے تے ایمان لے آؤ، میرے نال محبت کرو، میں اللہ دا رسول ہوں۔ میرے طریقے تے چلو، میں اللہ دا رسول ہوں۔ میری حدیث منو، میں اللہ دا رسول ہوں۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے بھائیو، اے جڑا رسول دعوت دے رہے ہیں تے اطاعت کینوں کہندے نے؟ میرے پیارے بھائیو، اطاعت کہندے نے کہ اپنی مرضی نہیں کرنی۔ جے رسول دی اطاعت کرنی ہے پھر اپنی مرضیاں ختم ہو جاندیاں نے۔ اللہ فرماندے نے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ ختم نبوت عقید ہے کہ اپنی مرضیاں نہیں کرنیاں۔ ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى اللہ ورسولہ امرا ان یکون لهم الخیرۃ من امرهم ومن یعص اللہ ورسولہ فقد ضل ضلالا مبینا۔ اللہ تے رسول دا حکم آ جائے، فیصلہ آ جائے، ارشادات عالی آ جائے، فرمود مبارک آ جائے، خالق کائنات دا حکم آ جائے، کسے مومن مرد عورت نو جائز نہیں اپنا اختیار باقی رکھے، اپنی سوچ دڑائے، اپنی عقل دی پیروی کرے، اپنی خواہشات دے پیچھے چلے۔ مرضیاں ختم، خواہشاں ختم، رسم و رواج ختم، ہر طرح چھٹ چھڈا کے آؤ نبی دے پیچھے لگ جانا ہے۔ اطاعت نوں کہندے نے، اپنی مرضی نہیں کرنی، جڑا رسول دے پیچھے لگ جانا ہے۔ مومن من پسند نہیں ہوندا، مومن اطاعت پسند ہوندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے پیارے بھائیو، ناراض نہ ہویا، تقلید اپنی مرضی دا نام دے، اج تقلید دے نام تے فرقے بنے نے، اپنی مرضیاں کردے نے، رسول نہیں۔ اگر تقلید جائز ہوندی، اللہ دی قسم ابوبکر صدیق دی تقلید پوری کائنات وچ کیتی جاندی۔ کسے امتی دی تقلید ہوندی تے صدیق گھٹ سی؟ مسلمہ متفقہ شخصیت ابوبکر صدیق نے۔ اللہ اکبر کبیرہ۔ تے نالے نا تسی سوچیا کرو، اج تسی جویں سائنس ریاضی فزکس دے کلیے کڈ لیندے ہو نا، جوڑ توڑ کر لیندے ہو، تے تانوں بڑا اللہ نے ایچ پیچ دے طریقے دتے نے، تے کیس لڑن دے بھی بڑے جاج طریقے دسے نے، کینوں ٹھانا ہے، کیویں پھسانا ہے۔ وکالت سفارت تے تہاڈا ماشاءاللہ اے دائیں ہاتھ دا کھیل ہے، تے اے دین والے پاسے اینے بدھو بجکڑ ہو کہ تانوں جدھر مرضی پھڑ کے خون سٹ دے۔ اتنے عقل معوف ہو جاتی ہے، دماغ کم نہیں کرتا، اتنے سوچن کی توفیق نہیں ہوتی۔ اتنے جڑا پگڑی بنا کے کہہ دیتا جاتا ہے تو مرید ہے، بس تیرا دماغ ساڈے کول ہے، تیری عقل ساڈے کول گروی ہے، تیرا اتنا ہی کام ہے بس۔ سارے نبی جن آئے انہاں دیاں شریعتاں محدود سی، انہاں دیاں شریعتاں نامکمل سی، پر کسے ایک نبی دا کوئی صحابی یا نیک بندہ دکھاؤ جن نے اس نبی دے بعد اپنی فقہ رائج کیتی ہوئے۔ تے ساڈے پیغمبر دی شریعت بھی عالمگیر تے ہے بھی کامل اکمل، تے پھر ساڈے اندر ہر بندہ اٹھ کے اپنی فقہ رائج کرے۔ میرے مصطفیٰ نال کتنی بڑی زیادتی ہے۔
اور جنہ دیا شریعتاں محدود سی، جنہ دیا شریعتاں نامکمل سی، انہاں دے صحابیاں تے کسے تکلیف تے واسطے فقہ نہیں کڑی، تے میرے مصطفیٰ دی شریعت بھی عالمگیر تے شریعت بھی کامل اکمل، جس ذرہ دا نقص نہیں سی، اوتھے کینو اتھارٹی ہے کہ او رسول کریم دے بعد اپنی فقہ نو مذہب بنا کے دنیا دے اندر پھیلاندا پھرے۔ عیسیٰ علیہ السلام نے قرب قیامت آنا نا، تے کیڑے مذہب تے ہونا ہے، کیدی اطاعت کرنی؟ حنفی شافی مالکی ہون گے، جماعت ایک ہی ہے حق والی۔ قربانی کرن تو پہلے اپنے گریبان تے ذرا جھانک لو، ایک ہی جماعت حق تے حق والی جماعت دی قیادت عیسیٰ علیہ السلام نے کرنی ہے، تے ان خود ہی ضمیر کو فیصلہ لو کہ عیسیٰ علیہ السلام کہ دی اطاعت کرن گے، قرآن تے حدیث دی یا انہاں مربجہ فقی مذاہب دی حنفی شافی مالکی حنبلی بڑھ کے وہ رہن گے، یا قرآن و سنت تے ڈائریکٹ عمل کر لو فیصلہ۔ اللہ اکبر۔ ختم نبوت جس کی رسالت فلک کا وہ مہمان بھی ہے، بعد خدا انسانوں میں سب سے بڑا انسان بھی ہے، ہمیں کیا ہے کہ تقلید کریں غیروں کی، پاس ہمارے رسول خدا کا قول بھی ہے قرآن بھی ہے۔ دلیل دی پیروی محبت نال اینو اطاعت کہتے ہیں، اپنی مرضی نہیں کرنی، تے آمنہ دلال یا کسے نبی دی برابری بھی نہیں کرنی، مرضی بھی نہیں کرنی تے برابری بھی نہیں کرنی۔ آمنہ دلال علیہ السلام فرماندے نے ایوکم مثلی، جنس دا مسئلہ آیا تے مثلکم، شان دا مسئلہ آیا تے ایوکم مثلی، انی ابیت ان یطعمنی ربی ویسقین۔ شان دے مقام میں تو صاف تے صفات وچ اخلاق وچ کردار وچ اللہ اکبر کوئی تواڈے جو میری طرح نہیں، میرا رحمان مینوں کھلا بھی دیندا تے پلا بھی دیندا، میرے نبی دی جگ تے مثال کوئی نہ، سونا آمنہ دے لال دے لال کوئی نہ، او بولے جدوں کناں وچ رس گھولدا، او دی شان وچ رب دا قرآن بولدا، مؤذن ہزاراں پر بلال کوئی نہ، میرے نبی دی جگ تے مثال کوئی نہ، گلاب بھی نہیں عابد پسینے نال دا، کوئی امن والا شہر نہیں مکے مدینے نال دا، کوئی امن والا شہر نہیں مکے مدینے نال دا، مؤذن ہزاراں پر بلال کوئی نہ، میرے نبی دی جگ تے مثال کوئی نہ، شان ختم نبوت دا ان پھپدا، اے مرتبہ تے شان ان خوب سجدا، اس شان وچ اودا پائی وال کوئی نہ، میرے نبی دی جگ تے مثال کوئی نہ۔ اپنی مرضی بھی نہیں کرنی، برابری بھی نہیں کرنی تے مخالفت بھی نہیں کرنی، اطاعت دس رہا، مخالفت بھی نہیں کرنی۔ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ۔ اللہ فرماندے نے جو رسول دی مخالفت کرے گا میں جہنم کے اندر سر دیاں گا، مَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا۔ رسول دی مخالفت کرو گے تو جہنم سے جاؤ گے، لہذا مخالفت بھی نہیں کرنی، اطاعت دا تقاضا ہے
اطاعت رسول دا مسئلہ ہے وے، اطاعت رسول دی گہرائی ہے وے، اطاعت رسول دا کیتا ہے وے کہ اللہ تے رسول نالوں اگے بھی نہیں نکلنا، جڑا کام نہ نہیں کیتا بد کے نہیں کرنا۔ اللہ فرماتے ہیں یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ واتقوا اللہ ان اللہ سمیع علیم۔ اگے نہیں نکل کے نیکی کرنی، نیکی دی اخیر آمنہ دلال رسول نیکی دا اخیر ہوندا ہے، اے تو اگے نہیں نکلنا، پتہ لگا مرضی بھی نہیں کرنی، مخالفت بھی نہیں کرنی، برابری بھی نہیں کرنی، اگے بھی نہیں نکلنا تے سجے کھبے بھی نہیں جانا۔ آمنہ دلال السلام نے ایک دن لکیر ماری، سنن ابن ماجہ دے اندر حدیث ہے، آپ نے کچھ لکیراں دائیں تے کچھ بائیں ماریاں، میرے سونے حبیب پیغمبر علیہ السلام نے جدوں لکیراں ماریاں تے آپ نے صحابہ نوں فرمایا ادھر جاؤ گے تے شیطان دے راہ میں، ادھر جاؤ گے تے شیطان دے راہ میں، اے جڑی سیدھی لکیر ہے ان ھذا صراطی مستقیم، میرے پیچھے پیچھے ٹردے آؤ گے نا، اے سیدھا رستہ دے، ادھر ادھر نہیں جانا۔ فرمایا یہی صراط مستقیم ہے، اطاعت رسول دا مسئلہ ہے کہ کمی پیشی بھی نہیں کرنی۔ آمنہ دلال کو ایک بندہ آیا کہنے لگا سونے صحیح بخاری کی روایت ہے دلنی علی عمل اذا عملتہ دخل الجنہ، مینوں کوئی ایسا عمل دسو اگر میں کرا تے جنت دا داخلہ مل جائے۔ آمنہ دلال نے فرمایا اللہ دی عبادت کر، شرک نہیں کرنا، پر نماز فرضی پڑھیا کر، زکات دیا کر، رمضان دے روزے رکھیا کر۔ اے دین جدوں سکھایا تے کہنے لگا لا ازید علی ھذا ولا انقص، سونیا جنہ دسیا تے اونا من لے، نہ زیادہ کراں گا نہ گھٹ کراں گا۔ تے آمنہ دلال فرماندے نے من سرہ ان ینظر الی رجل من اہل الجنۃ فَلْيَنْظُرْ إِلَىٰ رَجُلٍ هَٰذَا۔ آمنہ دلال فرماندے نے لوگو دنیا کی چلدا پھردا جن جنتی ویکھنا ہے تے اس بندے نو دیکھ لیا دے۔ اطاعت اللہ اکبر، کمی بیشی نہیں کرنی۔ تے میرے پیارے بھائیو ہر نبی دی اطاعت اس قوم تے اس زمانے دے اندر واجب سی، تے نوح علیہ السلام نے یہی وعدہ کیتا نا عبادت اللہ دی کرنی ہے تے اطاعت میری کرنی ہے۔ اللہ اکبر کبیرہ، اور محمد کی جس دل میں الفت نہ ہوگی سمجھ لو کہ قسمت میں جنت نہ ہوگی، بھٹکتا رہا ہے بھٹکتا رہے گا، محمد کی جس کو حاجت نہ ہوگی، کرے جو اطاعت محمد کی دل سے صلی اللہ علیہ وسلم، کرے جو اطاعت محمد کی دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی، کرے جو اطاعت محمد کی دل سے، کرے جو اطاعت محمد کی دل سے، اور بے مرشدیوں کرے جو اطاعت محمد کی دل سے، اسے پیر و مرشد کی حاجت نہ ہوگی۔ انعبد اللہ واتقوہ واطیعون، میری اطاعت کرو۔ ہر نبی دا وعد سی عبادت اللہ دی کرو تے اطاعت میری کرو۔ اے وعد میرے مصطفیٰ علیہ السلام تے آ کے مکمل ہو گیا۔ آمنہ دلال نے بھی فرمایا عبادت اللہ دی کرو، پیروی میری کرو، میری پیروی دے بغیر نجات ممکن نہیں۔ رسول کریم دی اتباع دے اندر ہی دارین دی عزت، عروج، سعادت تے نجات، فلاح تے فلاح اور کامیابی مضمر ہے۔ میرے پیارے بھائیو رسول کریم تو ادھر ادھر جا کے اگا پچھا کر کے مخالفت کر کے من مرضیاں کر کے رسم و رواج پوج کے برادریاں بھی پوجا کر کے اگر کہو کامیابی مل جائے گی تو ممکن ہی نہیں۔ اللہ نے کامیابی دے سرٹیفکیٹ دینے نے تے اس اتھارٹی دے تے مور لگی ہوئے تے آمنہ دے لال دی لگی ہوئے۔ او کیڑا نوٹ چلتا دے اطاعت تو بغیر جنی مرضی نماز پڑھ لو،
جن مرضی سالے سواب کر لو، جے مور نہیں نا اللہ دی بارگاہ دے کھوٹے سکے دی طرح چلدا ہی نہیں۔ کھوٹا سکہ کدی کاغذ دے پھلاں جو خوشبو آئی ہے، سونا رنگ ویکھ کے کاغذ دے پھلاں تے مر جاندے ہو تے خوشبو نہ ہوئے، انہاں پھلاں دی کی وہ کوئی گلے دی زینت بناتا ہے؟ اللہ اکبر۔ اور عقیدہ سنو اطاعت دا، میم مہر محمدی نور کلمہ، میم مہر محمدی نور کلمہ۔ میرے نال تے تاں ناراض ہو جائے میں کہوں میری من، اسی تے کسے دی مناندے نہیں پائی جان۔ دین اصلی شکل وچ موجود سی رسول کریم دے دور چ، تے اصلی شکل وچ ہی کامل مکمل ہو گیا۔ اسی تینوں کہنے ہیں اپنے دین نو اصلی بنا، دین اصلی شکل وچ رکھو، اچ کمی بیشی نہ کرو۔ میم مہر محمدی نور کلمہ، ایتھے حکم نہیں غیر ٹکسال دائے، او دے باجنا دوسرا سن جاری، حکم آ گیا ذوالجلال دائے، کوئی بندگی نہیں منظور اس دی جو غیر دی پیروی پال دائے، ستار بخش جے نہیں جے دے کول کلمہ، بے شک نمرود دے نال دائے۔ اللہ عمل نہیں تو